حق وی نہیں بنو، پتہ نہیں کی گلیاں تھاپیاں نوں۔ تھک جاتی ہوں لگتے۔ رکھے تو ہن چنے۔ پتہ نہیں اب کدے گیا اپنا۔ میرا پوتر وی اج نکل گیا اے، تے نہیں سو آکھیا وی چلو ماں نوں لکڑی ٹک دے۔ ایہہ شکر بل گئی اگ۔ توبہ میرے اللہ، توبہ۔ اللہ، جوانی دی موت کسے نہ آوے۔ کی ہویا؟ شودا سکدا اولاد نوں مر گیا۔ کون؟ لے، سنیا توں کوئی نہیں؟ میں تے کوئی نہیں سنیا گا۔ توں بھائی گھر ہی نہ بیٹھی۔ بیٹھی ہم تے اپنے کام کاج تے گوانڈی۔ ہاں، آ جیڑا۔ ہاں۔ اللہ معافی دیوے۔ ویکھ لا، او شودی کول اولاد وی کوئی نہ آئی۔ تے اوہدا ہن گھر والا وی فوت ہو گیا۔ او شودی دا کی بنسی، مینوں ایہہ دسے۔ جوان چھوہر اے۔ تے ملک تینوں پتہ اے، بہوں خراب اے۔ ہاں۔ اوہدی تاں زندگی خراب ہو گئی۔ انجے گل اے۔ بس مڑ جیویں رب چاہوے۔ تینوں کسے گل دی کوئی پریشانی ہے؟ نہیں، مینوں تے کوئی پریشانی نہیں ہے، کوئی ٹینشن نہیں ہے۔ انج ہے، مینوں اگے وی تیرا احساس آ بہوں۔ اس طرح لڑائی بڑائی ہوندی رہندی آ، میں سندا رہندا۔ او سرکار کوئی نہ آ سکدا۔ صحیح۔ تے دوئی گل ایہہ بھئی ہن ایتھے آ گئی ہیں، تینوں کسے گل دی کمی نہیں آندی۔ جیہڑی شے تے تیرا روح کردا، توں مینوں آرڈر کر، میں اوہ تیرے کر دوں۔ نہیں، میں کیہی شے کھاونی ہے، جو گھر پکے اوہ کھاونا ہے۔ توں مینوں چھت دے چھڈی، ہور مینوں کی دیونی ہے کائی شے لیا کے؟ ایہہ میرا فرض بندا۔ اوہ تاں اگلا بہوں خراب بندہ تے گندا بندہ۔ بس اوہدا نام ہی نہ لو۔ اس بہوں ذلیل مینوں کیتا، لیکن ہن اوہدا نام میں سننا ہی نہیں چاہنی آں تیرے منہ چوں، ٹھیک ہے نا؟ میں تاں اونج اک ویسے گل کیتی، اونج تاں میرا وی نہیں دل آندا پیا اوندا ناں لئیے۔ تے ہن کیہڑی شے لیواں بھلا تیرے کول؟ کائی شے وی نہیں مینوں چاہیدی، میں کی لینی ہے؟ نہیں، تے ہن تے دس وی چا کہ ایہہ کیہڑا، شرماندی کس توں توں پئی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بڑے خوش خوش بیٹھے ہو۔ ایہہ ہی تاں میں چاہندا۔ بہو پترو، بہو، توں وی بہو۔ ہور سناؤ؟ ٹھیک ہاں، اللہ دا کرم۔ او میں باہر وگ گیا، میں آکھیا بھئی چلو میں باہر کوئی چکر چکر لایا، میں بیلیاں ساتھیاں کول۔ ہاں، ادا ہی وگ گیا، میں تینوں آکھیا نا سکیاں سکیاں لکڑی مینوں ٹک کے دے، چاہے تے گلیاں نو۔ میرا پت، کوئی گھر دا وی خیال کر لیا کر۔ بھئی ہن دونی دکھائی بیٹھی ہے۔ تھوڑا لکڑی سکیاں لے میں ٹک کے ہن دینے آں۔ چلو میں جانا سکیاں ٹک لینا۔ انہاں بیلیاں ساتھیاں توں کجھ نوں لبھنا۔ ٹھیک ہے۔ ہن توں کچھ لینی ہو؟ نہیں، میں کوئی نہیں اجے خاص۔ تسی میری ماں نوں خوش رکھ، باقی ہور میں رب توں کی میں تاں اگے اونوں آندا پیا، میں جیہڑی شے آکھے میں لایا، میں توں پیا نہیں، کجھ شے وی نہیں لینی۔ نہیں، نہیں، اینوں لیا دیں جیہڑی شے چاہیدی اے، اینوں پچھ لا۔ ایہہ آ مینوں آکھدا پیا صبح ہینڈ فریاں کوئی ایہدیاں جیہڑیاں کناں نوں لا کے تے سندے نیں، او کہندا مینوں لے دیو۔ اللہ دا شکر ہے، مکدی کجھ شے وی کر دے۔ او تاں ایہہ وی جھکدا تے توں وی جھکدی ہیں۔ جیہڑی شے دا دل کریندا نے مینوں آکھو، میں تینوں لیا دینا۔ چلو ٹھیک ہے، کوئی نہیں۔ ہلو، ہن میں جاندا پیا شہر۔ ہاں۔ توں وی دس لا، ایہہ وی دس۔ نہیں، میں تاں کجھ نہیں لینی، تینوں آکھ لے۔ او ہینڈ فری تیرے لئی آواں؟ او لئی آویں مڑو پیانے۔ تیرے؟ جو شے تیرے دل آکھو، او لے آویں۔ ہلو ٹھیک ہے، میں لے آواں اپنی پسند دی۔ چلو ٹھیک ہے۔ ہن خوش ہیں؟ ہاں، میں خوش۔ او ہیلو، مینوں بہن دے۔ تینوں ہن کی ہویا ہے؟ پنو باؤ۔ اللہ۔ ہائے اللہ جی، بڑے پھل شل۔ توں کی اک کیلا نپیا ہویا تے ٹری ہوئی ہے ساری دیہاڑی دا، توں نپ کھادے کی ہے؟ کول اتوں ٹوٹ گیا، نہیں تے جھوٹھ ہو جاندا تے میں کھانا ہی کوئی نہ۔ اچھا۔ ایہہ تاں گل ہے نا۔ ہور سنا؟ ہور ٹھیک ٹھاک، توں سنا؟ میں کیہڑا اتوں انگلینڈ چوں آئی بیٹھی ہاں۔ توں مینوں پچھدی پئی اکے گھرے چ رہ کے بھئی توں سنا۔ تے تینوں پتہ ہی آکھیا۔ اچھا، کی پکاندی پئی ہیں؟ چنے۔ چنے؟ صحیح ہے نا؟ دے چاواں۔ اک وار کھلو، صبر کر، پونی لا کے میں تینوں دینی ہاں۔ میں آندا پیا، اک منٹ صبر کر۔ کون ہے؟ او مجاہد آیا، میں اوہدی گل سن لئی۔ تسی ہن جو توں نکلو تے نکل جا۔ بھئی گھر وچ کوئی کم نہ پے جاوے۔ ہلا جاواں دے سو۔ ہاں، دس کی تھوڑے چنے کڈھ کے مینوں دے، نمک سٹساں میں، مڑ میں کھاساں چمچیاں نال۔ ہلا میں کڈھ دینی آں، صرف نا تھوڑے گلن دے، کچے نیں اجے۔ چلو صحیح اے، کس ٹائم تک سالن پکسی؟ پک جاندا۔ بھکھ لگی مینوں، جلدی کڈھو۔ ہلا۔ ہاں۔ آٹا تینوں میں آکھیا مینوں تھوڑا جیہا گن دے۔ میرے کول نہیں گنیندا۔ ہائے، اچھا میں آپے گن لینی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال اے بھائی؟ ٹھیک ٹھاک، توں سنا، ٹھیک اے؟ الحمدللہ، تسی سناؤ بھائی؟ شکر اللہ پاک دا۔ ایویں ای لنگھیا جاندا ہاں، جاؤ ہاں برخوردار۔ میں آکھیا بہن کول ہوئی جاواں۔ مڑ ایہہ نہ آکھے نا بئی واجد جیندا ہا تے اوس ویلے چکر لیندے آئے، تے ہن اوہ ٹر گیا تے پچھوں ہن سائیں کوئی نہیں بندا میرا۔ بس بھائی، تہاڈی مہربانی، تسی اتنا احساس کردے ہو یا خیال رکھدے ہو۔ رشتے تاں اوہے ہوندے نیں جیہڑے کنڈ پچھوں وی ویہندے رہون۔ اوہ کیہڑے رشتے نیں جیہڑے منہ دے ہی رہ جاون تے کنڈوں پچھے جیہڑا ہے، مڑ اوہ آکھن، اوہ تاں ہن ٹر گیا ہے، اوہ کیہڑا ویہندا پیا ہے۔ بالکل بھائی، ایہہ وی نسلی بندیاں دا کم ہوندا ہے۔ خاندانی تے نسلی۔ ہاں جی۔ ہاں۔ تے انج ہے بئی کسے شے دی ضرورت ہووے، کوئی چیز دی، گھبراون دی کوئی ضرورت نہیں، شرم کرن دی کوئی ضرورت نہیں، توں اپنا بھرا ہی سمجھی مینوں۔ تے بلا جھجک توں لگیا ہونا یا صرف فون چا کرنا ہے بھرا نوں، جیہڑی شے دی ضرورت ہے ایتھے پہنچ جمسی گے۔ ٹھیک ہو گیا تے بھائی۔ تھاپیاں تھاپ تھوپ کے گزار کے، لکڑی کہیں نہیں؟ نہیں بھائی، لکڑی ہے تاں صحیح، لیکن ہاں، دسدیاں پئیاں لکڑی۔ ایہو آئی پئی ہے نا، ہور ایتھے کتے نظر تک آئی نہیں آندی پئی۔ بس اوہ گوہا ہوندا ہے مجھی دا۔ ہلا میں ریڑھی تے نا دو ترے من اتھوں نا ڈنڈیاں دے لے کے تے اوہ میں سٹا دینا، ٹھیک؟ مہربانی بھائی۔ ہور کچھ لوڑ شوڑ؟ پریشان نہ ہوئی کر، مڑ ایہہ تاں انسان تے جیہڑا ہے، ایہہ امتحان آندے رہندے نیں۔ تے کوئی ایسا ویسا غلط قدم نہ اٹھاویں، ایہہ میں تینوں دساں، جے اگر ہے میری بہن تاں۔ نہیں بھائی، کدی وی نہیں ایسا ہو سکدا۔ مر جاون والے دی کنڈ ویکھیں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہو گیا بھائی۔ چنگا، اللہ نوں سونپیں۔ مہربانی بھائی۔ اوہدی جگہ تاں کوئی وی نہیں لے سکدا، لیکن جتنا اوہ آپ اچھا، اس نالوں زیادہ اوہدے بیلی اچھے ہن تے نسلی ہن۔ انہاں دی مہربانی، میرا احساس کردے ہن، میرا خیال رکھدے ہن۔ لیکن دل جیہڑا ہے نا، اوہ مطمئن نہیں ہوندا۔ اوہو جناب جی، گل تاں سن لو۔ ہاں جی، حکم کر۔ اج کل تے ہواواں چ۔ کیوں، میں نہیں رہ سکدا؟ بڑے دناں بعد تینوں ویکھیا میں۔ توں مینوں ویکھ کے کی کرنا ہوندا؟ بڑے دناں بعد آواں یا روز آواں؟ میں کی کرنا ہے ویکھ کے، تینوں کوئی نہیں پتا؟ مینوں تاں کوئی نہیں پتا۔ پتہ لا نا، پتہ کی پتہ لا؟ ہر دا پتہ رکھیا کر، ایہہ نہیں کہ توں ہواواں چ راہ ہے بھئی کسے دا پتہ ہی نہ رکھے توں۔ میں ضروری نہیں سمجھدا کسے دا پتہ رکھنا۔ ٹھیک ہے نا؟ لیکن میں تاں سمجھدی ہاں نا۔ توں سمجھی وتے تاں تیرے دل دی گل ہے، میرے دل وچ ایسی کوئی گل وی کوئی نہیں۔ یار، کیوں اتنے ایٹیٹیوڈ وکھینا توں؟ ایٹیٹیوڈ کیہڑی گل ہے؟ اک بندہ نہیں دل وچ، بندہ کی کر سکدا ہے؟ اچھا، تیری ایہہ گل ہے، ایہو گل ہے۔ لازمی ایہہ تاں نہیں کہ میں اتھے لگدا کہ میں تیرے واسطے لگدا، کوئی ہور بندہ وی ہو سکدا ہے، کوئی بندہ دل وچ وی ہو سکدا ہے، بندہ کسے نوں پسند وی کردا ہوندا ہے۔ اوہ دل وچ نکل وی جاندا ہے۔ توں نا میری گل سن، اگر میں چاہواں نا، جے میں چاہواں، تے توں شودا ہی ہلے وی کوئی نہ۔ لیکن میں بس، میں نہیں کہ میں نہیں آندی۔ جیہڑی تیتھوں نہیں ہوندی، اوہ کر لیں۔ میں کرن تے بڑا کچھ کر لینی آں، لیکن ہن ویکھیں میں کردی کی آں۔ چل توں کر لے، تینوں کھلیاں واگاں ہی نیں۔ کھلیاں واگاں نیں۔ ہاں۔ توں شودا ہلے ہی کوئی نہ، توں آہنا ہے کہ میں تے ایڈا تے میں تے ایڈا، تے میرے کول کچھ وی نہیں ہے۔ ادوں میں مجبور آں، ہائے ادوں او مجبور اے۔ اسی مل جو نہیں سکدے، ہائے ساڈا سفر جو دور اے۔ اے دوواں دی مجبوری، ادوں میں مجبور آں، ہائے ادوں او مجبور۔ چوکھے مجبور، اے کمند دی پہلی سائیڈ تے میرا گھر ہے۔ نہیں، ویسے نا میں گانا گاندی پئی، گانا مینوں بہت اچھا لگدا ہے۔ اچھا۔ ہاں۔ ہور طبیعت صحت دی سنا؟ بالکل ٹھیک ٹھاک، توں سنا؟ میرا ایویں دل کیتا باہر نکلیا تے نظر پئی، میں آکھیا بیٹھی تے نادیہ ہے، گا جانا دا میں گپ شپ کر آندا۔ مہربانی۔ خیری خیری بیٹھیا ہے؟ ایویں بس دل پریشان ہوندا ہے۔ تے ایتھے آ کے بہہ جاندی ہاں۔ میں تیرے دل پریشانی دی حل کڈھی تے ودا ہاں، کہ توں اس پاسے ٹریں تاں سہی تاں۔ آصف، پتہ کی گل اے؟ ہاں۔ تیری جیہڑی سوچ اے نا، او بچیاں والی اے۔ ہن ایہہ بچیاں دی سوچ اے کہ میں تیرے نال شادی کردا۔ میں اوہی گل کردی۔ میں گھر دیاں نوں منا لیا، باقی بیلی ساتھیاں نوں میں منا لیا کہ میں انہاں نال شادی کروں گا۔ اک بیوہ نال شادی کرنا، اک ثواب دا ثواب، نالے میرے دلی پسند ہو۔ اس اُتے مینوں ہور کی چاہیدا؟ تے پہلے مینوں ایہہ دس۔ ہاں، آکھ، اودوں تاں مینوں ملی نہ اے۔ ہاں۔ ہن مینوں موقع ملی۔ کنا ٹرائی کیتا، تیرے گھر دے نہ منے۔ اج وی تیرے واسطے او پیار کم کوئی نہیں اجے۔ پہلے پیار آہی، شاید اس نالوں کئی گنا، کئی درجہ ہن زیادہ پیار اے تیرے واسطے، ہن زیادہ ہمدردی اے۔ مینوں پتہ اے آصف، لیکن گل کرن دا مقصد ایہہ اے کہ جیہڑا میرا گھر والا اے نا، اس دے بیلی میرے، اس دے بیلی بہت میرے نال اچھے ہن۔ انہاں دے بیلی جتنے وی اچھے ہوون، انہاں دا تینوں تاں کوئی فائدہ نہیں نا۔ مینوں کوئی نہیں فائدہ۔ بس ایہی اے نا۔ تے میں جدوں تے نکاح چ لیندا پیا، تینوں کیہڑی شے the tension نہیں؟ اچھا، تے مڑ اتنی دھوم دھام نال نہیں شادی کردے، مطلب کہ مولوی لئی آوے اے، نکاح کر کے تے۔ تے میں وی ایویں چاہندا بئی چپ کر کے نکاح کر لیندے آں۔ میرا وی نا پتریر اے، اس نال میں گل کرساں۔ ہاں۔ تے فیر انشاءاللہ تعالیٰ او نکاح وچ بہہ کے کرویسی ساڈا۔ بالکل۔ مینوں کوئی نہیں مسئلہ جی، میں توں آکھیا۔ تے کدے گئے ہوئے آ؟ میں تینوں دساں، مردے چ نکلیا تے نہیں، دو تن دن ہو گئے، میں ویکھیا کوئی نہیں، تاں توں پچھ۔ او اگے لاہور گیا ہویا ہم۔ تینوں پتہ نا، گانے گونے دا شوق رکھیندا، گانا ریکارڈ کر آیا۔ جیہڑا توں گانا آہندی بیٹھی نا، گانا میں ریکارڈ کر آیا۔ اچھا۔ تینوں کیویں پتہ لگا اے گانا ریکارڈ کر آیا؟ دل دلاں دے رازاں نوں جاندے آں۔ توں گایا تے مینوں آٹومیٹکلی۔ اچھا، ایندا اک بول تے میں سنیندا۔ وس پوسی اے اجڑا ویہڑا، مک ویسی نکھیڑا۔ وس پوسی اے اجڑا ویہڑا، مک ویسی ڈھول نکھیڑا۔ امتیاز منیرو، ہائے اساں ملنا ضرور اے۔ مل نہیں سی گئے۔ ہاں، بس ہن او اے ملو نہیں، ہن نکاح والا ملنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو ٹھیک اے، توں جا، میں وی ہانڈی روٹی کرنی اے جا کے۔ کر لے، میں وی نکلیا، میں باہر منجی نوں پھیرا مارے نوں۔ تے ایویں تینوں ویکھیا تے میں آکھیا چل ہن چل ہوئی جاواں۔ پریشان نہ ہوئی کر، ہن توں میری ہوون والی بیوی اے۔ تے واجد دے جتنے وی بھرا ہن نا، او بس بھرا ہی ہن، تے او باہر ہی رہون تے اچھی گل اے۔ ہاں۔ ٹھیک اے، مڑ توں نا بہو، میں جاندا۔ میں وی جاؤں ہاں، میں ایتھے کیوں بیٹھی رہواں؟ جدوں توں جاندا پیا تے میرا ایتھے کیہڑا کم اے؟ واہ، کیا بات اے، بڑی پگ بدھی اے ترے والی۔ شرم تاں نوں آیا، بے غیرتا، بڈ کے مر جا۔ کی کراں؟ کی کراں؟ ماں دا اپنے ہتھ ہی نکاح کرا چھڈے۔ تے چنگا نہیں کیتا، تیرے نال تے سو حصے بہتر اے او۔ او سانوں کسے چیز دی کمی کدی نہیں آون دتی۔ اس کدی ایہہ نہیں آکھیا بئی میں گل منہ چوں کڈھدا توں پہلے پوری ہوئی پئی ہوندی۔ تینوں صرف کمی ہی ہوئی آ، بس میں سر دا کھاندا پیندا رہواں تے گھر بیٹھا رہواں، اگلے کما کے دیندے رہے تے میری ماں وی بہہ کے کھاندی رہے تے میں وی بہہ کے کھاندا رہواں۔ ہن اسی غلط کیتا۔ غلط کیتا۔ تیرے نال تاں، تیرے نال سو حصے اسی بہتر ہیں۔ اس ٹائم حال دی گھڑی جتھے کھلوتے ہاں نا، سانوں تیری کمی محسوس نہیں ہوندی ہن۔ بکواس نہ کر، تے میں روندا وداں یا میں باہیں ایں کیتی کھلوتا پیا، میرے گلے نال لگو۔ تے دوئے نمبر تے گل اے، اے لوکاں نوں ساڈیاں گلاں کرنیاں چھڈ دے، پر فلانے ایں کیتا تے کاشی ایں کردا ودا تے کاشی او کردا ودا۔ تے مڑ میرا کی کریسو بھلا؟ کی کر تیرا اسی کجھ وی نہیں کر سکدے، ٹھیک اے، تے نہ ہی اساں تیرا کجھ کرنا اے۔ بس صرف اتنا ہی آکھ سکدے ہاں، بس ساتھوں ولا مہربانی کر، ٹھیک اے۔ اے ہڈدی تے رنگ کڈھدی، میں ویکھ ساگاں گا جیویں جیویں ہن تہاڈے نال ہوندا اے۔ اے تاں میں مجھے چپ کر گیا نا، صبر کر گیا۔ بڑا ترکھا ویسے، دل نوں گتی ماں دے نکاح کرن اُتے۔ کاہلا ہاں، ایدوں میرا کدی چوکا چھڈے تے میں آئے نا، لک چٹ کراں۔ ہالا ٹھیک اے نا، توں میں راہ تے ٹکر گیا، میں تیرے نال کھلو گیا۔ اے گھر پتہ لگا نا۔ نہ وی ٹکردا، میں تینوں ٹکرنا ہا، غیرت آلیا۔ تے جے گھر پتہ لگا نا تے ڈھیر ڈرامہ بننا، اس توں بہتر اے کہ تسی جاؤ وہیں تے میں انج اپنے کم۔ کی ہوسی کی؟ کی؟ او ایڈا کھڑووے سلو سگل، میں ہن جاننا۔ مینوں پتہ اے اوہدے پچھے اگے دا نا، میں چنگی طرح جاننا۔ چلو۔ ہاں، تے اونوں تے بے شک دی دس چھڈیں بھئی میں تینوں ٹکریا ہم، مڑ ویہنے آں میرے نال کی کرنا اس۔ چلو ویکھ لیساں مڑ۔ میں تیرے نال نہ کوئی بحث کرنا چاہنا، تے نہ میں تیرے نال کوئی لڑنا چاہنا۔ توں پیو ہے، میں پوترا ہاں، میرا نہیں حق بندا۔ میرا کوئی پوتر شوتر نہیں۔ تے نہ ہن آکھیں، پوتر ہوندو تے میرا بن کے رہوے ہا۔ او وی سوانی میری ہوندی تے بن کے رہوے ہا۔ ہن میرے تسی کجھ نہیں لگدے۔ اے میں تینوں ٹکرنا تے تینوں ٹکر چھڈیا۔ ٹھیک ہے، تسی میرے کن مر گئے، میں تہاڈے کن مر گیا۔ تے توں اس گل وچ خوش آ بھئی میری ماں دی کدی شادی ہووے تے میں کھلا کھاواں۔ بے غیرت نہ ہووے سن۔ پتہ نہیں ٹرالی وی کوئی نہیں اپنی، تے چھوہر وی کوئی نہیں آئے۔ پر لدائیاں تے انہاں نے چرائی آ۔ ٹرانیاں بناونیاں مال دی۔ السلام علیکم مہر عباس۔ او وعلیکم السلام۔ کی حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت فٹ ہے؟ اللہ دا کرم فٹ۔ کی ہو رہیا اج کل؟ آ لکڑی بھرا لداؤں آ تے چرائی ہے، میں کہیا کوئی ڈنگراں دی بنساں، کوئی کھرانیاں نوں۔ اچھا، اچھا، بڑی۔ اج چھوہر کوئی نہیں ودا؟ پتہ نہیں باہر نکلے اس۔ پیو کول آئی بڑیاں گلاں شلاں کریندے کھلے ہو۔ چھوہر پیو کول؟ تیرا متریا چھوہر نہیں جیڑا پچھلے ٹبروں آیا ای نال؟ ہاں، ہاں۔ تے پیو کول گیا کھلا؟ پریمی کول؟ پریمی کول۔ بڑیاں گلاں شلاں کریندے کھلے ہن تے بڑے ہسدے کھیڈدے کھلے ہن۔ میں کہیا خیر ہووے شالا، میں پتہ نہیں عباس نال کی کروں۔ انہاں نال میں بڑا چنگا کیتا۔ تے لیکن اے چھوہر جیڑا نا، اگے او گھر خراب کر کے آیا۔ اچھا۔ ہن اے میرا وی گھر خراب کریسی۔ نہیں، میں نہیں محسوس نہیں ہوندا۔ تے میرے خلاف اے چھوہر ہی جیڑا نا، جڑ ای ہے فساد دی۔ فساد جڑ ای ہے۔ تے اس نوں کڈھیاں نوں آکھی جا اپنے پیو کول، جیڑا ویراگی پیو ہے۔ یار، کجھ اک وار سمجھا تاں سہی، جے نہ سمجھے تاں مڑ کڈھ دیں۔ اے دس، مینوں 70 واری سمجھایا۔ اچھا۔ بھئی جیڑے ظلم او توں تے کریندا رہیا، تینوں اوہدے جاون دی لوڑ کیڑی؟ اج ہن ویراگ مڑ جا گیا اس پیو دا۔ تے میرے کول اتھے رہنا۔ اوئے میں پیا آہندا، اک لکڑ میں پیو دی لکا کے تینوں دیساں۔ میں پیسے لے تے دے چھوڑ۔ اج لکڑ میرا ناں نہ لئیں مڑ۔ نہیں، اج لکڑ تینوں آکھی۔ ہاں۔ کل کسے نوں ڈور چا آکھسی۔ اے تے رڑیاں دا کڈو بن گیا۔ اے سارا شک نہیں، اے پیسہ پا کونج کے تے ادھرے پیو نوں اے جا دے ہوئے۔ ملے جو کھلے ہن تے میں نہیں محسوس ہوندا بھئی اتھے نا انہاں دا کوئی کمپرومائز ہائی۔ ایہدے نال میں کر لینا، گھر تے کری آواں۔ اے میریاں کڈو ہے۔ ٹھیک ہے، میرے گل نہ دسیں مڑ۔ نہیں، نہیں، توں تاں میرا بھرا ہے، توں چنگا کیتا جیڑا مینوں دسیا۔ میں تیرا احساس ہویا۔ ٹھیک۔ میں تھوڑی جلدی ہے، مڑ ملساں، ہیں؟ ٹھیک ہو گیا۔ واہ کاشف، کتنا تیرے نال میں چنگا کیتا وے، تہانوں میں اس گھر چوں کڈھ کے تے اپنے گھر سہولتاں دتیاں۔ توں اٹھ کے میں دی رڑی کڈھن لگا تے پیو نوں توں مڑ سانبھن لگا۔ آ لا، اج تیرے نال میں سوہنا کر لینا۔ پتہ نہیں کدے نکل گیا نا، اجے تائیں نہیں آیا عباس وی۔ پیا آہندا ہی تے میں ہنی آمدا پیاں۔ آ لے منہ گیا۔ تے انا چر کدے لایا جے؟ چر لایا تیرا جیڑا بچڑا۔ پتہ ہی اج اس کی کرتوت کیتا؟ ہن اس نے کی کر لیا، اے تے دسو۔ او پچھلے پیو نوں ملن گئے۔ پچھلے پیو نوں؟ پریمی نوں۔ لیکن میں نہیں مندی بھئی اونوں ملن جاوے۔ توں تاں نہ مندی۔ تے میرے کول پکا ثبوت ہے اس دا بھئی او پیو نوں مل کے آیا۔ تھانوں کی پتہ بھئی اوہدے پیو نوں مل کے آیا؟ جیڑا بندہ انہاں نال ویندا پیا، مینوں دس گیا۔ میں پریمی کول کھلیا، ہسدے کھیڈدے پئے ہن۔ کیڑی گل دی میں کمی اتھے تہانوں دتی ہے؟ او مڑ پچھاں بھج وگیا اس سال۔ اگے او سکھ وی کھایا۔ اچھا، غصہ نہ کرو، آ جاندا ہے، میں اونوں سمجھائینی آں، اگر بچہ کوئی غلطی ہو گئی ہے نا۔ توں نہیں اونوں سمجھاونا، اونوں سمجھاونا ہن میں۔ تیرے کولوں نکل گیا۔ ایتھے وی او لڑائی جھگڑے تے کیوں لڑدے بیٹھے ہو؟ اجے اسی لڑدے پئے آں۔ او کرتوتیا، تینوں کیڑی کمی میں ایتھے دتی ہے گھر وچ؟ کی بنیا کی ہے؟ او سر چوڑ کے آل گیا توں مڑ پچھاں۔ او میں کیندے آلو؟ پیو آلو۔ او تاں مینوں راہ ہی ٹکریا ہے۔ راہ ہی ٹکریا۔ اوتھے ہتھاں ہتھ گھت کے تھبیاں تسی گھتیندے پئے، ہسدے کھیڈدے پئے ہو تسی۔ تینوں کسے جھوٹ بولیا، کوڑ ماریا تینوں کسے؟ اس نے، کسے نے جنے وی تہانوں گل کیتی، غلط کیتی ہے۔ میں تینوں اک گل دساں، اس غلط کیتی یا صحیح کیتی، اونوں ساڈے نال کی آ یا ایندے نال کی آ؟ جیڑی گل اس ویکھی اس میں دس چھڈی۔ گل انج ہے، یا اس نوں رکھنا ہے تے یا مینوں رکھنا ہے۔ جیڑی گل تینوں چنگی لگدی او کر لے۔ میں دسو نا، میں ایتھے کی کراں؟ ہن میں اپنا گھر وی نہیں اجاڑ سکدی۔ اگے اجڑ گیا ہے، ہن میں کیویں اجاڑاں دوبارہ توں؟ توں اس نوں سمجھ کرنی چاہیدی آ، تیرے لاڈلے نوں۔ تے تینوں کنی آکھی جا کے مل؟ او مینوں راہ چ ملیا، میں اونوں کوئی نہیں ملیا، میں گھر آمدا پیا، میں تے اگوں ٹکریا آیو۔ دل اے ویکھ لڑکیندا ہن۔ ایہو سر سوچ لویں آ۔ تینوں پتہ نہیں سانوں اوہنے کنا ذلیل کیتا ہے، کیویں اوہنے سانوں گھروں باہر کڈھ چھڈیا ہے۔ اس نے سانوں سہارا دتا ہے، گھر چ رکھیا ہے۔ تینوں کمی کیڑی شے دی آ؟ اس گھر۔ جے توں مڑ واپسی اوندے کول گیا، جے او بھرا تیرا اوہدے تے جاگدا پیا، تے میرے ویہڑے چوں نکلن کر۔ میں تیرے کول معافی منگدا، میرے کول غلطی ہوئی، پر میں اونوں نہیں ملیا، او مینوں ملیا۔ او تینوں نہیں ملیا، تینوں اوندے چا چڑھے نو، توں جا ملیا اونوں۔ عباس، او کتھے جائے گا؟ میرے توں بنا اوہدا کون ہے؟ تے مڑ توں وی اوندی بوٹڑی پھڑ تے توں وی نال وگ جا۔ میں اینوں منٹ وی اینوں اج کر دینا ایتھے۔ نکلن کر چھورا۔ اجے کی ویہندا پیا ایں؟ اوسے ویراگی ول جا۔ بس۔ کرتوتی نہیں تاں ساڈے گھر ہی آن اس فساد گھتے نو۔ کاشف، گل سن نا، تینوں پتہ میرا اگے وی گھر خراب ہو گیا، لیکن میں گھر خراب نہیں کرنا چاہنی۔ آ میں تیرے پیر پھڑنی آں، میں تیرے اگوں ہتھ جوڑنی آں، ایتھوں چلا جا توں، نہیں تے میرا گھر خراب ہو جانا پترو۔ میں کتھے جاواں گی، دس نا۔ تے ہن میں کتھے جاواں؟ مینوں دس، مینوں نہ کسے کاروبار وڑے ہونے، نہ مینوں کوئی ہنر سکھے ہونے، نہ مینوں کوئی کجھ۔ اس ٹائم میری جیب چ پیسے وی نہیں ہن، اس ٹائم میں روڈ تے سونا اے۔ میرا پت، توں گل سن، توں اوسے پیو لے چل جا جو تینوں رکھ لوے۔ ہاں؟ اس کوئی نہیں رکھنا، ادھر میری گل، اس نہیں رکھنا مینوں۔ میں تیرے اگوں آ ویکھ ہتھ جوڑدی پئی کاشف، میرا گھر نہ خراب کر، تیری وجہ توں گھر خراب ہو جائے گا۔ میں تاں اگے توں قرض ماری ہوئی آں، ہن نہ مار مینوں تے چل جا ایتھوں۔ میں نہیں چاہندا کہ میری وجہ تیرا گھر خراب ہو۔ میں اپنا کوئی نظام بنا لینا، میں کدھرے ہور چل جانا، میں کسے ہور جگہ تے جا کے کم کردا۔ میرے دوست ہن، میں انہاں نوں آکھ کے، انہاں دا کوئی دوست ہے لاہور، میں لاہور چلا جانا، میں لاہور جا کے کم کردا، میں اوتھے رہواں گا، کھاواں گا، پیواں گا، ٹھیک؟ تسی اپنا گھر آباد رکھو، تسی خوش رہو، آباد رہو۔ میں واپس آیا، میں تیرے نال رابطہ کراں گا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، جا۔